وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ سبحان اللہ أولئك الذين هدى الله فبهداه مقتده صدق الله مولانا العظيم سبحان اللہ وصدق رسوله النبي الكريم الأمين سبحان قال النبي صلى الله تعالى عليه وسلم المرء مع من أحبه أو كما قال عليه السلام قال النبي صلى الله عليه وسلم من أحب شيئا أكثر ذكره أما بعد إن الله وملائكته يصلون على النبي حق نبی صلی اللہ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما إنكم اللہ پاک آواز بخشیے بخشیے محبت نال سارے سجن اچھی آواز درود شریف اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ میلاد شریف کا مہینہ ہے سارے رل کے پڑھو الصلاة السلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین سبحان اللہ جد آمد تھئی مٹھے مدنی دی ہر منہ خوشیاں دی کھلائی کل سکے درخت تھی ساوے گئے اتے پکھیاں دی چل چلائی کیتا کعبے سجدہ گھر میں آمن دو ہر سبز پتھر دی سلائی اکرم نور نبی دے صدقے گم تھئی ہوئی سوئی گئی مل اکرمی نور نبی دے صدقے گم تھئی ہوئی سوئی گئی ملائی جڈا آمد تھائی ساڑے سونے دی بت ترٹ گئے جھوٹے خداواں دے بے وارث دا بن وارث آیا دل خوش تھے مونڈیاں ماواں دے منہ دے تھا بارش تو نہیں پر تھی دے مشہور ان قول دناما دے چنگے منہ اکرم خوش تھی چمکے او منہ کالے رہ گے کاما دے کیا ہے بات ہے کیا ہے بات ہے کیا ہے بات کیا ہے بات اکرمی خوش تھی چمکے منہ کالے رہ گے کام آ گئے اور ایک کل خانی اور چہلم شریف موت دی یادت اڈائے یہ پرچی ٹائم زندگی دا وقت ہر کے ٹر ونے کل کوئی خان ٹرے یا سلطان ٹرے ڈیری تے خبراں لکھیاں کر تیری زندگی دے دے کھٹ دے پین نا چھا دے نندراں مٹھیاں کر تیری دولت نماز بھلا دے وے سٹ پیسے اور رقماں پھٹیاں کرے لکھاں سونے اکرامی رول خاک گئے ڈٹیاں قبراں بن ڈٹیاں
لکھاں سونے اکرمی رول خاک گئے ڈٹھیاں قبراں ون چٹھیاں کا درود شریف محمد قابل عزت احترام ذی قدر ایک تو بنایا کڑا قومی علماء کرام سیدات کرام معززین اہل علاقہ دے عظیم قرآ حضرات حفظہ حضرات سامعین ناظرین دلی دعا ہے جس مرد درویش عاشق رسول محترم عاشق حسین مرحوم دے اصال ثواب سے دعا دی محفل ہے ربیع الاول شریف دا سونا نور بھریا مہینہ ہے سبحان اللہ اللہ سونا ہی مہینے دے تبسل دے نال مرحوم دی مغفرت فرماوے آمین مل کیا کچھ آمین آمین اور سارے عزیزہ نے بھائی محمد صادق حسین صاحب نے خادم حسین صاحب نے شوکت حسین صاحب نے دیگر براد انہاں آپس میں مشاورت کر کے میں ناچیز کو سارے مرحوم بھائی محمد ابراہیم خلیفہ دے بیٹے دی معرفت میں ناچیز کو سڈائے انہاں دے توسل دے نال اچھا رحمت ہر کہتے آنی ہے پہلے یا بعد کوئی گال نہیں دے کوئی وڈی عیب نہیں انہاں دی معرفت میں فقیر کو یاد کی دے بڑے وقفے بعد بڑے عرصے بعد میں جناب دے علاقے جہاضر خدمت ہی ہاں دلی دعائے اللہ کریم توڑے میرے التجائیں توڑے میرے دعائیں انات خانی تلاوتاں اللہ مرن والے مرحوم دے حق قبول کر آمین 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 اچھا یہ ختم شریف دی نسبت بھی جہلم شریف چلیے دے کل خانی چلیے دا عدد اللہ کو وڈا پسند ہے چلیے تے کل خانی یا خیرات کرنا دعا تا ہر ویلے جائے دے لیکن جہلم تے زیادہ ثواب ہے جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم سب تو پہلے نبی ہے اجن آدم علیہ السلام گلکارے میں جہان اجن آدم پاک روح نہ پاتی ہے سارا نبی اس ویلے بھی نبی ہے بے شک زمین آسمان نہ تخلیق تھے حضور اس ویلے بھی نبی ہے لیکن نبی صحیح نے اعلان نبوت 10 سال دی عمر چ نہیں کیتا 20 سال دی عمر چ نہیں کیتا اللہ پاک کو 40 دا عدد ایڈا تا پسند ہے جنہ رسول پاک دی عمر 40 سال دے پہنچیے فرمایا میرا محبوب کوہ صفا کو منبر جا بڑا قوم کو وٹلا کر کے آخرے میں اللہ دا رسول سبحان اعلان نبوت 30 سال تے تھی سکتا ہے 20 سال تے تھی سکتا 40 دا عدد چلیا اللہ کو پسند ہے تو اللہ پاک نے حضور پاک انہوں اعلان نبوت 40 سال دی عمر تے کرائے ان نسبت نال بعض حضرات مرن والے دی خیرات اصال ثواب دی چلیے تے کریں تاکہ دو ثواب تھی میں اور کچھ حضرات آکر چلیے ثابت نہیں تو آپ بڑا ہی کھڑے بدعت ہے تو یہ بات غلط ہے وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لیلہ 40 وعد ہے اللہ سونے فرمائے موسیٰ اے پیارے پیغمبر بیادری چھوڑ گھر چھوڑ علیحدہ تھی تور پہاڑ تے آبے 40 لیلہ چلیا کر پورا 40 رات انتظار کر 40 دے عدد تے تورات ملی تو اللہ تورات دیون تو پہلے موسیٰ نبی کل چلا کرایا 40 راتاں دے انتظار کرایا وقت تورات عطا فرمائی یہ نسبت ہے جو اللہ کو چلیے دا عدد پسندہ پہلی دیواری تورات لے دے ویا ذرا اچھی آنکھوں سبحان اور مرن والا مسلمان جنا فوت ہی نے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ شرح صدور لکھ دین 40 دے تک اندہ بسترہ اندے فراق جرون دے مسلمان جنا فوت ہی ونے نماز پڑھت والا نمازی اندے برتن کھاون والے تھاں
40 دیوارا تک رونے اور جتوں مسلمان دا رزق اتردا ہا آسمان دا او دروازہ 40 دن تک اندے ہجر فراق وچ روندا جڑا او درود پڑھدا کلمہ پڑھدا نماز پڑھدا اللہ اللہ کرے دا ملائکہ دی نیکی کو جڑے آسمان تو کراس کر کے رب دی بارگاہ پیش من کرے نے جنا مومن دفن تھی ویندے او دروازہ 40 دن تک اندے ہجر فراق وچ روندے جو ایتھوں مومن دے تسبیح لنگ دیا یا رسول اللہ تو 40 دی نسبت اے اسلام تو خارج نہ سمجھے بڑے بڑے بزرگاں نے چلیا کیتے چہلم تے اور 40 دے عدد تے انہاں کو فیض مل دے معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ داتا علی حجویری دی مزار دے اج تک وہ چلہ گاہ موجود ہے آپ 40 دیوارہ اعتکاف کیتے تنہا تھی کہ اللہ اللہ کیتے جنہ چلیا پورا تھے پردے ہٹن رب دا فیض ملے ولی دے قرب چوں آپ فرمائے گنج بخش فیض عالم مظہر نور خدا نہ کہ سارا پیر کامل کاملہ رہنما گنج مانا ہے خزانہ فرمایا یہ ولی دا دربار رحمت دا خزانہ ہے اچھی بولو تو صحیح یہ شیر قدن پڑا معین الدین چشتی اجمیری نے جنا چلیا پورا تھی اچھی مولانا اشرف علی تھانوی صاحب لکھے خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ اتقاف 40 ریاتی 40 دے بند کمرے جے آپ نے اتقاف کیتا تے درود شریف دا وظیفہ مکمل کیتا کتنے ہزار تسبیحاں چیلم تے چلیے تک آپ نے پڑھیاں رب پاک دے طرفوں غیبی آواز آئی میرا بندہ جو منگ سے مانگ اور جیڑا تیرے چہرے کو دیکھ سی اور جہنم نہ بیسی آپ حجرے دی تاکڑی کھولی سویرے چلیے تو چیلم دا چلہ کٹ کے بہ رمڑا اپنے شاگرد خلیفے کو معین الدین چشتی اجمیری کو صدا خواجہ عثمان ہارونی فرمایا معین جا منادی کر دے تیرے پیر دا چہرہ جیڑا دیکھ سی میرے رب ضمانت دیتی ہے غیر مسلمیں تا کلمہ نصیب تھی سی مسلمان ہے تو اکولا جنت نصیب تھی توبہ نصیب تھی سی جنت ہے تو یہ چیلم دا عدد ہے چلیے تم کرنے خیرات چاہلے دے ایک نسبت نہ خیرات ہر ملے جائے چلیے دی ایک نسبت ہے اور انسان دی عقل کامل 40 سال دی عمر تے تھی دی وے 40 سال دی اور چلیے دی گل حضرت شیخ سعدی علیہ رحمت کریمہ سعدیہ پڑھو فرمایا 40 سال عمر عزیزت گزشت مزاج تو از حال طفلی نگشت فرمایا 40 سال عمر زندگی پیاری تیری گزری مزاج تو از حال طفلی نگشت اے انسانا اجن عبرت نہیں آئی اجن طبیعت بالا والی ہے حالی تاش کھیڑ دے 40 سال عمر گزاری بیٹھے اجن برائی نہیں چھوڑی 40 سال عمر عزیزت گزشت مزاج تو از حال طفلی نگشت یہ ساری سیر تو کو کرائی میں لفظ چلیے تھے ہم اپنے موضوع دی طرح یہ جو خیرات کرنے جو میرات کرنے کل خانی کرنے ایدہ کوئی حوالہ حدیث پاک جو ثابت ہے یا کہیں کیا جیندے دی دعا قبر عملے کو مل دی ہے یا کہیں کی بولو تو صحیح ساڑھا کوئی فتوہ نہیں جو تُسا 100 دیکھ پکاؤ اسادے اصل دعا دا انکار نہ کر ہمیں کھجور نہیں مڈار تیرے ہوتے کوئی فرض نہیں مطلقاً انکار نہ کر جو کل خانی جائز کہیں کل خانی دے قرآن پڑھی دے درود پڑھی دے حضور دا ذکر تھی دے دعا تھی دی اور مسلمان دعا دے آمین آدن پیر صاحب دعا کر آمین آمین آدن کوئی فقیر دعا کرے خطیب دعا کرے سنن آلے آمین آدن اور دعا منگنا ہی دعا ہے آمین آکھنا ہی دعا ہے جتے آئے بیٹھے ہوئے انہیں ختم دے پاس دعا منگی سی یکے آمین آکھ سو آمین قرآن تو ثابت دعا ہے
رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمائے نہ کر یار خدا کا نام نہ کرو مدت بعد میں آنا ہے تو میں بھلا بدنا کون جیندہ ہے کون دور گئے 10-15 سال بندہ جانا آوے رابطہ ہی نہ ہوئے خلیفے نال کھیلتے رہ گئے میری تقریر کون سن دعا منگنا میں دعائے عبادت آمین آکھنا میں دعائے آمین کل خانی تے ایک سجن دعا منگ دے باقی آمین آدن جمعرات ختم پڑھ کے حافظ دعا منگ دے سنن لے آمین آدن وہ دعا منگنا بھی ثواب آمین آکھنا بھی اے بھی دعا ہے قرآن پاک دا سپارہ 11واں سورۃ یونس قال قد اجیبت دعوتکما فاستقیما ولا تتبعان سبیل الذین لا یعلمون جنہیں سینے طاقت ہوئے سبحان صدیاں پہلے موسیٰ علیہ السلام نے فرعون دی ہلاکت کی تے دعا منگی یا اللہ اس ظالم بادشاہ حاکم کو غرق کر تباہ کر اے بڑا ظالم ہے بنی اسرائیل کو نجات دے وہ صدیاں پہلے دعا جڑی موسیٰ نبی منگی وہ دعا اللہ سونے نے قرآن اچ محفوظ رکھی قال قد اجیبت دعوتکما اسد ہادی دعا سنیے مولا دعا ایک منگیے تائیں قرآن چاکے صدوہاں دی دعا سنیے علماء لکھ دن موسیٰ نبی دعا کھڑے منگ دے ہن ہارون نبی نال کھڑ کے آمین کھڑے آن دے ہن آمین اعلان کر کے ختم دے لوگاں کو ساڑھ کے آمین دا موقع دے ہو تاکہ یکے دعا میں شامل موسیٰ علیہ السلام دعا کی دی یا اللہ فرعون ظالم کو غرق کر ایسا ظالم حاکم یذبحون ابناءکم ویستحیون نساءکم وفی ذالکم بلاء من ربکم عظیم اے بیٹے ذبح کر دیندہ لڑکے کو زندہ رہا دیندہ بنی اسرائیل دا کوئی پتر نہ جیون دیندہ قتل کرا چھڑیندہ اپنے اقتدار کو بچاون دی خاطر غریبت ظلم کرنا اے مسلمان دے حاکم دی شان ٹھا دی نہیں اے عمل فرعونی ہے ایک کلم میں دے دا پیو کو گرفتار کر کے جیلے جو پولیس چاہ گئی ہے بچہ تڑپدا ابا ابا کرندہ مر گئے ظالمہ نے پیو کو پوت نال ملنا نہیں دیتا کیڑے مونالا کے نسا مسلمان حکمران ہے کیڑے مونالا دے ویسا قوم دے محافظ ہے یاد رکھائے ظالم حکمران دی حکومت دا زوال چاہنا اندھی بربادی کی تر دعا منگنا ایکو سیاسی رنگ نہ دیوائے اے نبی دی سننا دیوے موسیٰ نبی فرعون دی بربادی کی تر دعا منگیا ہارون نبی آمین آکھی آئی اوارزاد زہر تھیا نبیان دی دعا قبول تھی فرعون غرق تھیا وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ جس دے دور حکومت بی بیاں چلکا بیٹھ کے بل بھر رہے جس دے دور حکومت دے وچ حکمران مسلمان ہوئے غریب بکرے بیٹھ کے بل بھر رہے 35 ہزار 20 ہزار بل سونے بندے کو اٹیک تھے تو ساں ایئر کنڈیشن کمرے سو گندم امیر شہر کی ہوتی رہی خراب بچے مگر غریب کے فاقے سے مر گئے توڑے دفتر ایئر کنڈیشن توڑے گڈیاں ایئر کنڈیشن
لکھاں ارباں روپے دے توڑے خرچ ظالموں تو قوم نے ہی واسطے چونے جو عوام بکھی پہ مردی وہ حاکم تو صدقے تھی ماں جے کو نیدر نہ آندی 22 لاکھ مربع دا حکمران ہے رات کو دروازے کھڑکے دا بندے کوئی بکھا تو نہیں بندہ قیامت والے جاڑے ریت دے بارے میں عمر کو پوچھا میں دی کیا ہے بات تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ خلافت نعرہ حیدری آئیدی نعرہ ختم نبوت اللہ تو کو بات ہے نبوت اللہ تعالیٰ تو کو بات ہے شاد رکھے بڑا ذوق نال فقیر کو سن دے پہ ہو ظالم دے ظلم کو بیان کرنا کئی ملا کئی خطیب کو یہ اجازت نہیں جو بیان کرن والے کو سیاسی ملا کے اللہ سونے قرآن جو حکم دیتے ظالم دا ظلم بیان کرو لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیما لا نہیں واسطے نفی کر لیتی نہیں اللہ کو پسند کئی دی برائی دا چرچا کرو کئی دی برائی دا اعلان وتے کرو پر اللہ اگلے جملے چ فرمائے ہاں ایک موقع میں تو کوئی اجازت دینا الا من ظلم ظالم دے ظلم کو بیان کرو قرآن ہے نہیں جنہیں سینے طاقت ہوئے مریض نہ ہوئے سبحان اللہ جنہیں زیر علاج ہوئے حضور نہ لاوے چھیمہ سپارہ پہلی آیت ماشاءاللہ بہترین کاری میرے تو پہلے پڑھ دے پیان رکوع پڑھ دے پیان سونے آیتاں پڑھ دے پیان اللہ سونا فرمیندے میں کو پسند کہنی ہے گا لا يحب اللہ الجہر بالسوء کہیں دی برائی کو بیان کرو اللہ من ظلم مگر مگر ظالم دے ظلم کو بیان کرائے مظلوم دی حمایت کرائے ظالم دا ظلم پہ پرد کرائے یہ توڑے واسطے کوئی عیب نہیں ہوں جڑا سچی گال چ کرے وادے سے کلا کتے سدایا میلاد کتے سدایا مولوی صاحب سیاست پر چھڑ گئی یہ منبر بنا کس واسطے یہ منبر دا مطلب کیا ہے منبر آدھے حکم دے دوتے حق دی آواز بلندی اگر ظالم دے ظلم کو نہ بیان کرے سے مجرم ہے ناگ ویدہ بیت تائیں آنکھیں میں کوئی کچھ نہیں آگا تائیں کو مارا ہی نہیں لوگوں کو آگاہ نہیں کیتا تائیں کہ میڈا کیا میڈا پہ جیندہ جی ہے می کو تن سے دنگا اگر نانگ دے بارے تے لوگوں کو آگاہ نہیں کیتا نانگ نہیں آدسا ان نانگ نے آگاہ مان کے دو ترائے بندے دنگ کی دن اترائے مر گئے تریان دا قاتل موڑی تو ہیں مسئلہ نہیں میں سمجھا نہ ناگ خود مارے وے نہ آگاہ کیتے وے تو تایا کہ میڈا کیا تو علماء دا فتوہ شرع دا فتوہ قرآن حدیث دا مسئلہ ہے تفسیر اج بیان ہے تائیں ظلم تو آگاہ نہیں کیتا ظالم دی خبر نہیں دیتی انسانی جان دا دشمن ہا انہاں نے ترائے بندے ڈنگے تائیں کو ونجا دیتے نہ ماری نہ آگاہ کیتی سارے دا گناہ تیرے کھاتے پہلا قاتل تو ہے ظالم تے ظلم کو عیان کر تاکہ قوم آگاہ تھی وے حقیقی غیرت مند حکمران کہنا ہے امریکہ دا غلام کہنا ہے یہودیہ دی ترجمانی کون کرے دے محمد عربی دی شان یورپ اجمان کھڑ کے یہودیہ دے سامنے نبی دی شان کون ظاہر کرے دے اللہ من ظلم وکان اللہ سمیعا علیما اللہ پاک سنن والا ہے جانن والا ہے خوش نصیب محترم چاچا شیخ حسین مرحوم جنی کل کھانی دے سونا بات تھی نہ پہ شریعت بیان پہ تھی دیئے مرتا ہر کئی منجنے نصیب دی بات وہ کرونا دا باغ لکھ دے پترہ نے کل نہیں کی تے کنا جمعرات نہیں کی تھی کچے مکانہ جرامان والا ہی نصیب دے
جمعرات دعا منگی دی کل خانی تے دعا منگی دی پئی قبر تے حافظ پڑھ دے بیٹھے نہیں دل دی خوشی دل دا سرور ہوئے دل دی خوشی دل دا سرور ہو دی بہار پیو مادنا ہو دی بہار پیو مادنا ہسدے ہاسے وسدے ہاسے کدی ہسدے ہاسے وسدے ہاسے خوشیاں ہزار پیو مادنا خوش پیو مادنا دل دی خوشی دل دا سرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ علماء حق اہل سنت عبادت منظور تھی دی نہیں اُدی کوئی دعا منی دی نہیں جائے پیو مار جائے نازک دل ڈکھائے جے کٹ گئی تار پیو ماں دے نال کدی ہس دے ہاسے وس دے ہاسے کدی ہس دے ہاسے وس دے ہاسے اے خوشیاں ہزار پیو ماں دے نال اللہ تو لے رزق کی برکت پاوے یہ میں سمجھائے میلاد دی محفل جائے بیٹھے اکرم احمد فضل خدا مہد رضی میرا پیو تے ماں انہاں دا احسان ہاں پڑھدا قرآن انہاں دا احسان ہاں پڑھدا قرآن میں خدمت گزار پیو ماں دینا دل دی خوشی منجیاں بھانے پر تھی گئے نت کٹیاں دا کرلاٹ آندے ساری جھوک دے سارے ون سگ گئے تے نا چڑیاں دا چوکاٹ آندے آزاد اوہو پک پک روندے او جڑا بندہ جھوک دیوانا خوش نصیب اولاد جڑا پیو ماں دا احسان مننے زندگی دی خدمت اندے مرن دے بعد اندی روح قرآن دے وسیلے نال خوش کملی والے سونے نبی فرمائے امتی امت مرحومت تدخل قبورہا بذنوبہا وتخرج قبورہا لا ذنوب علیہا میری امت مرحوم ہے مردے ویلے جنم سن قبراں وچ بڑے گناہگار ہو سن وتخرج قبورہا لا ذنوب علیہا میرے بعد امتی قیامت والے جاڑے اٹھی سن گناہ جھڑ چکے ہو سن گناہ مٹ چکے ہو سن علماء پوچھا سونا کیڑی وجہ نال بخشے ہوئے سن فرمایا تما حسان ہا بے استغفار المؤمنین لہا اولاد چھوڑے پچھڑے بارسانے انہاں لئی بخشش منگی انہاں دے سال ثوابات خیراتہ کیتیاں دعائیں منگیاں سجنہ دی دعا ملتی رہ گئی قبرہ والے دے گناہ چھڑ دے رہ گئے دعا بخشے دا سبب ہے مجھے بولو دعا جنادے دے بیچ جائے دی جنادہ پڑھ کے مانگ جائے دی جمعرات مانگ جائے دی کلہ تے مانگ جائے دی دعا واسطے کوئی در بند تھی آئی کائیں نہیں ایک خام خواہ چیڑے جو لوگ دعا تو چڑھتے ہیں بلکہ جائیں دعا تے ہٹ کی تھی وہ جہنم ویسی میں قرآن جو حوالہ دینا ہی قال اخسوا فيها ولا تكلمون ایک ایسا ڈالا جہنم سردہ پیاؤ سی آکسی مولا سا کو جہنم جو کٹ قرآن دے قال اخسوا فيها ولا تكلمون اللہ انہاں نال کلام نہ کرے سی
فرشتے پوچھتے مولا انہاں نال بول کے راضی کیوں نہیں؟ اگلی آیت انہو کان فریق من عبادی یقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ اللہ سونا فرمے سی اے جڑے جہنم میں سڑدے پین میرے بندے ٹھیک ٹولا ہی ہو جہاں جیڑا دعا منگدا اے اللہ سا ایمان گھنا ہے ساری بخش فرما سارے اتے رحم فرما اور تیری ذات بہتر رحم کرن والی ہے اے جیڑے سڑدے پین انہاں دی سزا توئے فَاتَّخَذْتُمُوهُمْ سِخْرِيًّا حَتَّى أَنْسَوْكُمْ ذِكْرِي وَكُنْتُمْ مِنْهُمْ تَضْحَكُونَ۔ اے دعا منگن والے تے ہٹا کرے لیا 15-20 منٹ پکے حافظ بیٹھے اللہ تو دے رزق کی برکت پا درس قرآن بیٹھے سن کہیں دی جماعت کو کوئی ود گھٹا لاوے گندی زبان والا خطیب میں کہیں نہیں جڑا کہیں دا دیر ڈھکا اخلاق دے دائرے دے اندر قرآن تے رسول اللہ دی حدیث پاک دے حوالے نہ میں نوکری بیٹھا کر وہ جہل بندہ ہے جڑا بے کو ود گھٹا لاوے آئیو اے مہمانہ دی توہین کر عالم دا حق بندے دلائل دے گئے قرآن سنا حدیث سنا نصیب دی بات ہے کوئی مننے نہ مننے وہ اپنی صدا آپ جیسی وہ بھی تلوگن جنہ چند کو ٹوٹ داتے چھڑ دا نٹھا محمد دا موجزہ والوی نہ مننے تو سا سکیڑی بات دی مولی ہے جو صلوات ہر کو من لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت سادہ ہمیں صرف دلائل کئی کو کافر کئی کو واد گھٹ گندی زبان نہ تمام مکاتب فکر دے سجن آئے بیٹھن درس قرآن سنو حوالہ قرآن بھی چپیا دے جائے دعا تے ہٹ کی تھی جڑا دعا تو چڑھا دعا دا انکار کی تھا 18واں سپارہ کھول ذرا کو پڑھ کے دیکھ قال اخسوا فیہا ولا تکلمون ایک ایسا ٹولا جہنم سردہ پہ ہو سی اللہ انہوں نے کلام ہی نہ کرے تھے فرشتے پوچھتے مولا انہاں دی سن تو سی رفر میں نہیں بولے گا انہو کان فریق من عبادی میرے بندے میں جو ایک ایسا ٹولا ہا میری عبادت گزار بندے نے کا ٹولا یقولون آہدیاں ربنا اے پالن والے رب آمنا اسا تیرے اتے ایمان گھننا ہے فاغفر لنا ساری بخش فرما ورحمنا سارے اتے رحم فرما وانت خیر الراحمین اور تیری ذات بہتر رحم کرن والی ہے میرے بندے میں کوئی ای آدیاں دعا مگ دیاں اے جڑے سردے پین فَاتَّخَذْتُمُوهُمْ سِخْرِيًّا حَتَّى أَنْسَوْكُمْ ذِكْرِي وَكُنْتُمْ مِنْهُمْ تَضْحَكُونَ اے دعا منگنا نے تے کھلن کرے نے ٹھٹے مذاق کرے نے ہستے ہیں ہٹ کرے نے ای واسطے انہاں کو میں جہنم سٹے انہاں دی یہ عادت میں کو پسند نہیں آئی جڑا دعا تے ہٹ کرے سی جہنم ویسے یہ درس قرآن ہے تیری مرضی دعا دا اقرار کر تیری مرضی دعا تے ہٹ کر کوٹا تو ایک مہیدہ جنازہ تھے کافی سال پہلے نگاہ ہے جنازے دے بعد دعا منگل دا حکم تھا دو پتر دعا دے کائلن دو منکرن دو پاوے انہاں اگلے چا پکڑے دو پچھلے چا پکڑے انہاں کے رکھوئے کھڑلا بس ہے بائے کھڑے دعا منگل انہاں کے دعا حرام ہے جنازے دے بعد جائر کے انسانی ماں انہاں آپ در کھڑلی چھکی انہاں آپ دی چھکی ماں دی میت زمین تے بنی جامن والی ماں دی دعا نہیں تھائی دعا تے ٹھیڑا تھائے ماں دی میت زمین تے من سارے وسیب ڈٹھے دعا وچ بھی جائے رے دعا بعد وچ بھی جائے رے دعا دا کوئی روک نہیں حدیث پاک دکھاون دا فقیر گولے شریف دا مرید انشاءاللہ دے تک جیندہ ذمہ وار صلی علی النبی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جنازہ پڑھائے مسلمان غلام صحابی دار فلما فارغا اور جدہ نبی پاک جنازے تو فارغ تھین وجاء عمر
جماعت قوم سمیت عمر پاک لیٹ آ پہنچن جنہ نبی سے جنازہ پڑھائی کھڑیان ولیکن ارادہ یصلی ثانیان حضرت عمر ارادہ کیتے دوٹھا جنازہ پڑھاواں چاہ نبی صحیح کل پوچھنے سونیاں تیری اجازت ہوئے ولیکن ارادہ ان یصلی ثانیان میں دوٹھی جماعت کراواں نماز پڑھاواں چاہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قال النبی صلی اللہ علیہ وسلم عقد ارشاد ہے ولیکن ادعو للمیت واستغفر لہو عمر جنازہ فرد کفایہ ہے میں محمد وارثہ پڑھائی کھڑا دوٹا جنازہ نہیں جائز ولیکن ادعو للمیت واستغفر لہو دوٹا جنازہ تو نہیں کرا سکتا البتہ میں نبی تے کوئی اجازت دینا دعا مانگے بھائی محمد صادق حسین صاحب نے بھائی خادم حسین صاحب نے اپنے والد گرامی دے کول خانی دے چہلم دے ختم دے فقیر کو سجائے گریجویٹ مجمع کافی ادیب پر ہول سجنائے بیٹھے میں عرض کرنا چاہنا حدیث دکھاون واسطے میں ذمہ وار ہوں کچھ بولو تو صحیح طبرانی شریف اٹھاؤ معتبر مستند کتاب جیڑی حدیث دی اٹھا وہ کو پڑھ کے دیکھ نبی کریم صلی اللہ علیہ وسلم ڈوٹھے جنازے دی اجازت نہیں دیتی جنازے دا سلام پھری چکا ولیکن ادعو للمیت واستغفر لہو حضور فرمائے عمر آج دعا مانگ گھن ویچے جنازے دے بعد دعا جائز نہ ہوئے جی میں نبی پاک ڈوٹھے جنازے دی اجازت نہیں دیتی دعا دی نڈے میں نہ کھڑنا چما گھنے نا یہ تو ثابت ہیا جنازہ پڑھ کے دعا مانگنا نبی دا حکم تھا جیڑا مردی آوے مولوی آوے فقیر کتب خانہ کھلے حدیث میں جو حوالہ تو موبائل تے فیل کی دی حوالہ سچا ثابت نہ دکھاواں آمن منن کار دا پیٹرول دے سا معذرت کرے سا تیرا ہاتھ چوم سا بلا تیرے عقیدے دے بالوے جی حوالہ تھی ونے جنازے دے بعد دعا ثابت تے بندہ او چنگا جڑا توبہ کر کے قبر وچ ونے قبر دے کھلے اوکھے نہیں سجن ودے آدھر جنازے دے وچ دعا ہے یہ دعا کافی اللہ مغفر لحینا و میتنا بعد دعا دا کوئی فائدہ نہیں بعد دعا مگی گئی کافی میرا سجن غلط اعتراض ہے سادہ نبی رحمت للعالمین تے جڑا درود پڑھ دے اللہ مانا لسا اللہم صلی علی محمد وعلا آل محمد اے اللہ محمد رحمت بھیج محمد یاد رحمت بھیج اے نبی دا پہلے رحمت ہے تو والا رحمت دعا کیوں مانگدا کھڑی درود شکل ہے معلوم ہویا درود مانا رحمت بھیجنا ہے تے حضور رحمت للعالمین تے رحمت بھیجنا جائے ہے دعا تے دعا جائے ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا الحاج قاری محمد اکرم رسال حضور رحمت اللہ پان وقت اتحیات نماز درود پڑھ دیں آگے پیچھے پڑھ دیں اللہم صلی علی محمد اے اللہ محمد صلاة صلاة مانا رحمت محمد رحمت بھیج وما ارسلناکا اللہ رحمت للعالمین محبوبہ ستے کو سارے جہانا کے دے رحمت بنا کے بھیجے تو رحمتی دعا منگنا جائے دے جنازے دے بیٹی بھی دعا رحمتی جنازہ پڑھ کے مانگے این سمجھنا آوے تجرے آدھن ویچ جو دعا مگی گئے باقی دا کوئی فائدہ ہے وہ کو آگ کنی دے ویچ جو پانی کھتیج گئے اٹے دے ویچ پانی جو رل گئے دیگا پکین چاولا دے ویچ پانی مکس ہے بلا تو بعد جو پانی کیوں پین دی جڑا جنادے دے ویچ دعا ہے بھئی دا فائدہ نہیں تا اٹے کنی دے ویچ پانی بے پیمن دا ہی فائدہ کہنے ان جو گھران سنگ تو نہ لاوے تے کوئی
ਮੁੱਕ ਮਾਰੇ ਤੇਰੀ ਖੁੱਤੀ ਵੇ ਕਿਉਂ ਮੰਗਦੇ ਪਾਣੀ ਓਏ ਹਾਂਡੀ ਦੇ ਵਿੱਚ ਪਾਣੀ ਘਟਾ ਦੇ कुन्नी दे विच पानी रल चुके अट्टे च पानी रल चुके बल्दी दिया तू मन खिन से जो विच अट्टे दे पानी रहमत है दरमियान पीवना ही सुन्नत है वक्फा करके पीवना ही सुन्नत है इथों आवन सीधे राह दे जो हांडी अट्टे विच पानी जय दे बाद पीवना ही जय दे जनाजे दे विच दुआई जय दे जनाजा पढ़ के 2000 बंदा आया खड़े मतलब कोई वलीर अल्लाह खड़ा होवे मां तेरी बख्शी वने घाटा की आई जेड़ा भूल गया प्यू मां को भूल गया ओ जल्दी राह जेड़ा भूल गया प्यू मां को भूल गया ओ जल्दी राह को जेड़ा भूल गया प्यू मां को भूल गया ओ जल्दी राह को लाला आखा प्यू मां बोले रबीउल अव्वल दा महीने 3 डेटा दित्तियां होईयां मैं खड़ी रखेंदा नहीं जो मैं पाबंद न थी मैं चलो 4 मिनट उत्ते थी वन खत्म विच 15 मिनट रहने ते ज़ौक ला जेड़ा भूल गया प्यू मां को भूल गया ओ जन्नती राह को मिसरा पढ़दा पिया मैं देदा पिया ओ पर तू मेरे सजन आए बैठा शुजाबाद तू गिरदुनवा तू कच्ची जई तू खानपुर कादिया शरीफ कहीं दे पास वैसो तक कोई आसी है ये इखलाक कम करे डाढ़ा औखा प्यो मां पाले पट मिटिया पैगे छाले ओ पट मिटिया पैगे छाले इते पोचे कचड़ी जागू इते पोले कचड़ी जागू जेड़ा भूल गया प्यो मां को माँ झोली पर खिदाए प्यू कर मजदूरी बढ़ाए ओ प्यू कर मजदूरी बढ़ाए ना भूली यार वफा को खुश नसीब जेड़े ईमान को ताज़ा करे ते उनकी कब्र ते धरा बराने जेड़ा कुरान तो दूर आवे रस्ते झेक पे को मिस का देने मौली गुल जान छुट गई मैं को दसे मैं आना पिया जे तू उलमा दा बात सुनना सरदारा बोझ समझ दी तो कब्र कल्ली रासी इते ने नाल दे भिरानी जेड़े गर्मी च हब्बा विच बैठे अल्लाह बरकत दे वक्ती कोई कुरान पाक दा जुमला कोई नात कोई आयत सुन के से ईमान प्यू मां दी वफा दा मैं जिक्र पिया करे मां झोली पा खिदाए प्यू कर मजदूरी बढ़ाए ओ प्यू कर मजदूरी बढ़ाए ना भूली यार वफा को ना भूली यार वफा को भूल गया ओ जन्नती राह को जेड़ा भूल गया प्यो मां पढ़ा अकरम लख बिस्मिल्लाह की खिदमत मिलिया सिल्ला ओ की खिदमत मिलिया सिल्ला कौन जानदा ई चरवा को हाँ कौन जानदा ई चरवा को गल नहीं समझ कौन सोफे बिछा दे ये मुरब्बे दे मालिक थी कि तले बावे ना गरीब दे बाल कुत्ते बिलावे ना एक कटन मिलिया रुतबा जेड़ा मैं लफ्ज पढ़े हो यार पढ़ा अकरम लक बिस्मिल्लाह ओ की खिदमत मिलिया सिल्ला की खिदमत मिलिया सिल्ला हाँ कौन जानदा ई चरवा को बकरा चरावन वाले ऊंट चरावन वाले कोई हाथ चुमे कोई बिलावे मिंबर जेदा जावे रुतबा है पीऊ मां दी दुआ दस
آخری ورقہ پہ پڑھتا مولا کائنات علی شیر خدا مشکل کشا تیرا میرا پیر علی جڑا رکا پہ قدم رکھ دائی تے ڈوڈا قدم ولا کے علی جڑبا میں پورا قرآن پڑھ گندے او سونا علی کعبے دے سین میں جو بیٹھے پاک علی ڈٹھے ایک نیگر جوان گھلی دا گڈالیں دے بھار آ ڈٹھے کعبے دے سین دے اندر روک دے پیا دے مولا میں کو معاف کر میں کو بخش دے میرے ہاتھ دے رحم کر علی پاک نفل پڑھ کے سلام پھیر کے بیٹھن آپ دے نال حسن حسین پاک بھی بیٹھن علی دی دید پہ رومن والے دے آپ اٹھین حسن حسین پاک بھی نال دوئے پترین آپ رو دے نیگر اٹھائیں کہ درد نہیں اللہ دے گھر میں جو لوگوں کو سکون مل دے تے تو دھاڑی پیا کریں اتے سر چاہتے آدھے سونا تو پاک علی فرمایا ہاں آنا علی ابن ابی طالب میں علی ابو طالب دا پترا تو اپنا درد دا ساتھ تے گرو آیا کہیں دروشی محمد نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدر، علماء اہل سنت۔ او نوجوانہ دے میں درد مارا روتا ہوں پیا آپ فرمائے مفلوج میں تے کو کھلی دا ٹھاندا ڈٹھے اتے کو فالج کڈن دیئے جنا علی پوچھے نیگر دی دھوڑ نکل گئی ہے آدھے میں او بد نصیبہ میں اپنے پیو کو تھپ ماری آئی میں اپنے پیو کو تھپڑ مارے آن میرا بابا رو پیا ناچی تے چڑھا کعبے آیا میرے کتے بد دعا کی تھی سی یا اللہ تک وہ اپنے گھر دا واسطہ ہے ایکو موٹیا جا میں کھڑایا میں ایکو پالا میری شادی کی دیئے تے اے آنے میں کو تھپڑ مرے نے علی فرمایا تے کیوں تھپڑ مارے آدھے میں بریاں دی محفل یارہ دی محفل بے کے شراب پینا میں میرا بابا تحجد گزار رہی میں کو گلینے اتھائیاں ویندہ میری بیعزتی کریں دا ایک جاڑے میں کو وقت گھٹا لائل میں اپنی توہین سمجھئے میں اٹھی کے تھپڑا نال پہ گیا بابا کعبے آئے ہوں بد دعا کی دیئے اللہ میرے پتر میں کو مارے ایکو برباد کر ایڈو بد دعا نکلیے میں راتی ستا ٹھیک ہم فجر کو پاسا فالج نال مارا ہویا ان میں روٹی نہیں کھا سکتا آج دے بھی نہیں گر بری محفل تو بابا روکے اے رات جرکے نایا کرے ویلا ٹھیک ہے نہیں اے فلانے دی یاری چھوڑ دے آج نہیں گر محسوس کرے نا کہ میں کئی سو سال پرانا تاریخی سچا واقعہ تو کو سنے نا آدھے میرا بابا میں کو نماز دادا چنگے کام دا میں ایک نہ منے نام میں بابے کو ایک جڑے تھپڑ مارے نو دی بد دعا نکلیے اور میں حدیث پاک بھی پڑھیے نبی صحیح فرمائے والدین دی بد دعا تو ڈرے کرو انہ دی دعا نیک ہوئے تامی قبول تھی دیئے دل دکھی نہ کریں تبالی مردی نبی صحیح فرمائے توڑے والدین توڑے واسے جنت بھی ہیں جہنم بھی صحابہ پوچھا سنو کی فرمایا پیو ماں راضی تو جنتی بھی جینا کو نراض کتے بھی یہ توڑے کتے جہنم دا سبب ہے فرمایا ہون کیوں رونے علی پاک پوچھے آدھے سونیا روتا تو پیا میں مہینہ پیرا دے ڈھانگا رہ گیا ڈوڑے پہلے میرا بابا میں نے تیرا دی تھے میں کو ہاں نہ لا کے میں کو معاف چکی تے آدھے میرا بچڑا تیرے کتے بدوا بھی کامے کی دیامی ہن ڈاچی کھولا میں کو کھن جول ہن تیرے کتے شفائی کعبے منگنا اساں پیو پتر اٹھنی دے آدھے پاسے کعبے دعا کرن میرا بابا اٹھ تو رات وچ ڈھائے پہ اٹھ کو تھڈا لگے اوندا مرکا بڑھڑے دا ترٹ گئے او فوت ہی گئے میں راہ وے دوائی دفنائی آنا جنازہ کرا کے
کھلی دا میں کلے آیا بابا دا آیا نہیں راوٹ فوت ہی گئے کلا آ پہنچا علی فرمائے کعبے دے سینے جو سچ پیان دے آدھے بابا میرے تے راوی ای دعا کرن پیان دا راوٹ مر گئے علی اٹھے دو نفل پڑھے نے دعا دے ہاتھ اٹھائے نے یا اللہ تو جانی جانے کہ اندہ بابا زندگی جی کو معاف کر کے گئے تک کو شفا دے علی دعا مانگیے باپ جوان ٹوٹا گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تو پیو ماں دی دعا نیک تار دے پیو ماں دا دل دکھے سو برباد اسے واسطے پیارے سجنوں جیندہ والدین دنیا تے ہے غنیمت سمجھ آج ان دی زیارت کر خدمت کر انشاءاللہ بیڑا پار تھی سیا پر میں پرچی پڑھ گی نا مدرسے دا دورہ حدیث دا طالب علم ہے حدیث پڑھتا ہے طالب دے علم خدمت کرنا طالب علم دی پاک کے نام زیادہ ثواب اے محمد شعیب اکرم دو مصرے پڑھ گئے نے پچھا تک اگا تک جتنے سجن بیٹھے ہوئے جیب ہاتھ پہنچا کوئی پیٹرول دا خرچہ ہی دا تھی کوئی کتاباں دا خرچہ چھوڑ دنیا ہک جہاڑے وچ قبر دے جامنے چھوڑ دنیا ہک جہاڑے وچ قبر دے جامنے جے نصیبے تھوڑے ملدا گل کفنی اساں پامنے چھوڑ دنیا ہک جہاڑے توڑے جتنے سال جیوے موت کو تو بھلا بنا توڑے جتنے سال جیوے موت کو تو بھلا بنا بارو باری تیدا میدا اجو بارا آمنے بارو باری تیدا میدا اجو بارا آمنے چھوڑ دنیا ہک جہاڑے کئی سکندری تاجور کی خاک تہن بن ستے کئی سکندر تاجور کی خاک تہن بن ستے مٹیا دے وچ تھی گئے مٹی بہو سوہنے تے من بھامنے مٹیا دے وچ تھی کلڑی قبر ہوسی کلڑی جان میری بھرانا پیو تے ماں کلڑی قبر ہوسی کلڑی جان میری بھرانا پیو تے ماں محشر توڑی خاک تے اساں کلا پیا رحمنے محشر توڑی خاک تے آخری شعر سارے لو چا سبحان اللہ اکرم صدا ایمان ہے عاشق نبی مرتے نہیں اکرم صدا